حیث متجہت رکابی وزیفک حیث کنت من البلاد یا صاحب العصر والزمان علیہ السلام ادرکنی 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 ولا تولکنی بحق امک وجدتک سیدۃ النساء العالمین رب صلی علی محمد وآل محمد اجل فرجهم وساحل مخرجهم واهلك والعن اعداؤهم من الجن والانس من الاولین والآخرین الہ العالمین ولی الامر امام العصر علیہ السلام اذن خروج عطا فرما الہی آمین۔ مالک اللہ عزت والی مرتبت عزیزان برادران دی اس پرخلوص صفحے ادا و معرفت نو شرف قبولیت عطا فرما۔ جڑے ٹرکا غریب دے ذکر پاک وچ تشریف لے آئے نے قدم قدم تے سا سا نال اجر عظیم عطا فرما الہی آمین۔ بادشاہ اللہ جو ترسدے نے زیارت کربلا نصیب فرما۔ رحیم اللہ جو مریض نے مومنین دعاواں ذمہ لا رہے ہیں، مومن دا بچہ، ایک ماتمی، ایک مومن دا چھوٹا جہا بیٹا ہسپتال داخل، جنہ جنہ دیاں تواڈے میرے ذمے شفا دیاں دعاواں اج دے دن دا صدقہ مالک صحت کاملہ شفائے عاجلہ عطا فرما الہی آمین۔ بادشاہ اللہ وقت ظہور حجت اکھینوں اتنا شعور عطا فرما جو اپنے وارث دی پہچان ہو جائے۔ بعد ظہور پاک ولی الامر علیہ السلام دے پاک قدموں میں شہادت نصیب فرما۔ قبولیت عدیہ دی خاطر حجت دے حکم پاک تے عمل کرو، نال والا آزادار اپنی آواز تے گواہ بناؤ، باجماعت اور بلند صلوات تلاوت فرما۔ صلی اللہ محمد وآل محمد اجل فرجهم وساحل مخرجهم۔ عزت ماں والی مرتبت نہایت ہی واجب القدر سادات غیر سادات محسن انسانیت کا ذکر پاک اصول دی نماز ہے۔ میں نماز اصول دی نیت کر کے اپنے حصے دی تلاوت شروع کر لی۔ گرمی دے باوجود طوفان شدت دے حبسے سے میں بالکل نہیں آکھنا کون سنن آیا کون بولن آیا، جتنے تشریف لے آئے وہ صفحے ادانو وسیلہ نجات سمجھ کے اس مقام تے تشریف لے آئے جتھے بمن تے قیامت والے دن انبیاء رشک کرن گے۔ ازادار امام حضرت امام حسین علیہ السلام دا مقام مشرف دیکھ کے اہل جنت رشک کریں گے، کاش میں بھی ازادار ہوتا۔ نعمت عظمیٰ ہے، دربار حضرت امام حسین علیہ السلام ہے۔ اج دے دن دی مناسبت نال بادشاہ جی سادات غیر سادات میں ایک سطر تلاوت کرنی ہے۔ عرب دا تاریخی شہر ہے کوفہ۔ ایک کوفہ دی زمین بھی اللہ دے ایک ولی خرید فرمائی، ایک تاکہ نامکمل مجلس پاک بھائی جان نہ رہ جائے۔ جی میں کربلا حضرت امام حسین علیہ السلام نے خرید فرمائی، ویسے ہی بابا جی کوفہ دے خریدار اللہ دے ایک نبی نام ہے ابراہیم علیہ السلام۔ حضرت ابراہیم دا مقام آمد ہے، مقام ولادت ہے بابل، عراق دا شہر ہے، اور بالکل کوفہ دی مخالف سمت تے دریائے فرات دے کنارے تے آباد ہے۔ میں پہلے آکھے داد واوا وہ بالکل نہیں، صرف ذکر والے پاسے ذہن تے عبادت یہی ہے جڑا اتنے آ کے بندے آ دن جڑا نہیں بولتا وہ آیا کیوں ہے، انتہائی معذرت نال اتنے آ کے بولنا ضروری نہیں، آنا ضروری ہے۔ اگر بول پہ ہو تو عبادت دے اگلے درجے میں۔ یا علی علیہ السلام، اگر کوئی عزادار بھائی جان کوئی عبادت کر رہا بول رہا تائید دا حق ادا کر رہے وہ دے درجے تو بڑھ رہے، مگر جیڑا بیچارہ مجلس داد نہیں دے سکیا وہ یہ نہ سمجھے بھئی میں تے گیا تے اٹھ کے آ گیا نا۔ والی خراسان سرکار تم ایک بندے سوال کیتا، مولا آپ کی جد کے ذکر میں
بیٹھنے کا اجر اور ثواب کتنا ہے؟ 8ویں شہنشاہ معظم پاک فرمایا جتھے بہ کے مجلس سن دے ہو اوتھے بہن دے اجر دا پتہ لگ جائے تو اسی موت تک اپنے گھر ہی نہ جاؤ. یہی ہے چاچا بھی حاضری. بڑی مہربانی. اس سرزمین کوفہ نو ابراہیم علیہ السلام نے ادو خرید کیتا. بڑا لمبا مضمون ہے فضائل دا. جدوں بابل تو ہجرت کر کے دریا دے نہ بیٹا این ذرا میرے علم توجہ کرے. اٹھ میرا بچہ اٹھ میرا بیٹا ادھر آ. انہوں نے سنن دے نا تو مجلس نہیں سننی. نہ میرا بیٹا مولا شفا دین تسا مینوں ویکھو میں چاہے تمہیں غیر متوجہ کیتا اس واسطے میں انہوں متوجہ کیتا. توجہ نال سننا تے دعا تواڈے دلوں نکلے گی. حضرت ابراہیم ان مہمان نواز روئے زمین تے قبلہ جی چاچا مہمان نوازی دی بنیاد رکھن والے ابراہیم علیہ السلام اس وقت تک زندگی وچ کھانا نہ کھاندے جب تک بیٹا دسترخوان تے مہمان نہ ہویا. دریائے فرات دا پانی زمین تے پھیل گیا. اپنی زمین قابل کاشت نہ دی. اپنی بھیڑ بکریاں مویشی لے کے ہجرت کر کے کوفہ گئے تے کوفہ دی زمین وچ نندائی ہر وقت زلزلہ. زمین قرار نہیں پکڑ دی چین نہیں پکڑ دی. ابراہیم دا پیر آیا تے زمین رک گئی. شکریہ. وہ جڑا زلزلہ ہی نا بھلا ہو جائے تھوڑا لکھ بار بسم اللہ وہ بھی یار رک گیا. اب جب زمین رک گئی کوفہ دے لوگ آ گئے. ساڈی زندگی عذاب آئی. تساں اللہ دی حجت تشریف لے آئے تواڈے قدم مبارک نال ایک کوفہ دی زمین دی تھر تھراہٹ زلزلہ عذاب رک گیا. ہن مہربانی کرو یہ زمین تسی رکھ لو. فرمایا میں اللہ دا نبی ہاں ہم غیروں کی ملکیت میں قیام نہیں کرتے. سلامتیاں سلامتیاں آپ جیے. یا علی امیر علیہ الصلوۃ والسلام. پھر بیٹا یاد رکھنا بزرگ ساڈے استاداں دی جگہ تسی عزیزان یاد رکھنا 7 بکریاں دے عوض 7 بکریاں دے کے ابراہیم ایک خطہ خرید کیتا جتھے اج کوفہ ہے. اللہ دی حجت خرید فرمایا. روئے زمین دی پہلی عبادت گاہ باقاعدہ مسجد شہر کوفہ. جڑے زوار و نصیب ہوئے سکھدے نو مالک جلدی بلان. جدو مسجد کوفہ جائیے نا اتھے انبیاء دے مقامات عبادت ہیں جی. تے اس مسجد حضرت آدم دا مسلط دلیل ہے جو زمین دی پہلی مسجد ہے. آدم تو پہلے اتھے عبادت کرن کوئی نہیں آیا. بڑی مہربانی. انبیاء دے مقامات امیر المومنین دا پاک حرم کوفہ ہے. یہ جڑی مسجد کوفہ ہے نا یہ عظمت ہے بھی ایک واجب نماز پڑھیے 1 لاکھ دا ثواب ہے. بڑی مہربانی. حضرت نوح علیہ السلام دا گھر اتھے ہی آپ سلامت رہے. روئے زمین دی پہلی مسجد کوفہ ہے. 1000 دے لگ بھگ محلہ شہر نہیں ایک ریاست ہے قبلہ کوفہ. آدھے نے 37 یا 39 میل تے پھیلی ہوئی ریاست. وادی السلام اسے تے پہنچ رہے ہیں. اس 37 میل پھیلی ہوئی ریاست ایک ایسا قبرستان ہے جہدے ایک وقت 70,000 نبی آرام فرما رہے ہیں. جس دیاں حداں موجودہ عراق تو شام دے نال جا ملدی. اور روئے زمین دی واحد مٹی ہے. اے جڑے قیمتی قبلہ جی موتی ہوندے نا قیمتی اے جڑے تسی پتھر ہتھاں چ پاندے ہو عام پتھر نہ بھائی اے قیمتی موتی اے زمین چوں مٹی چوں نہیں نکلدے. اے پہاڑاں دی کاناں چوں تلاش کر کے تراش کر کے بنائے جاندے. روئے زمین دی واحد مٹی ہے نجف دی. حسنین دے بابے دے قدماں دا صدقہ عرش تو بارش دا پانی مٹی چ لگدا ہے. علی دی برکت دا صدقہ در نجف بندا ہے. اللہ مولا انہوں شفا دے. مولا تو نصیب رکھے. مولا نصیب رکھے. مولا شفا دے. دعا کر رہے ہیں اور انشاءاللہ مور لگ سی.
ایک کوفہ ایڈا تاریخی شہر ہے. اچھا ایک صلوات با جماعت تلاوت فرماؤ. جتنا وقت آپ نے حکم دیا میں نے گھنٹے والی مجلس اسی میں ساری پڑھنی، پریشان نہیں ہونا. یہ کوفہ وہ تاریخی شہر ہے جنہوں امیر المومنین نے پایا تخت بنایا. پھر جدوں وارث زمن علیہ الصلوۃ والسلام دا ظہور پاک ہوئے گا، میرے شہنشاہ دا پائے تخت کوفہ ہونا ہے. ہر جگہ دے ہر لوگ ایک جیسے نہیں ہوندے، سارے کوفہ والے وفادار بھی نہیں، سارے کوفہ والے بے وفا بھی نہیں. مہربانی. میسم تمار وطن کوفہ، امیر مختار وطن کوفہ، ہانی بن عروہ وطن کوفہ، حبیب ابن مظاہر وطن کوفہ. بلکہ کربلا والوں کی لسٹ پڑھو، زیادہ قربانیاں مظلوم کربلا دے حق وچ. بابا جی تہاڈی جد پاک پہلے امام حسین تو پہلے سر کٹان والے کوفہ والے، بس قسمت علی دیاں دیاں دی. اس کوفے چ میری شہزادیاں بن کے بھی رہیاں تے رلیاں بھی صحیح. الحمدللہ رب العالمین. اس موضوع اس واسطے دعا ضرور کرنا، پتہ نہیں یہ سمجھو میں نے شاید حکم ہو جائے جو آن بچہ ہے مولا انہوں شفا دے وے. اور کوفہ وہ شہر ہے جس دا محرم تو پہلے آج ہو گیا، دا محرم تو پہلے اور دا محرم دے بعد علی دے دو شیراں دے جنازے گلیاں چ رلائے گئے. بڑی مہربانی. پہلے جنازے دا ذکر پورے محرم وچ تساں سنے جیڑا محرم تو پہلے جنازہ رلیا ہے نا وہ ہے مظلوم حسین دے وکیل دا جنازہ. جیڑا دا محرم دے بعد رلیا ہے وہ ہے علی دے ایک نوکر دا جنازہ. اس دی تاریخ بن دی آئی اج 14 محرم. علم صاحب کی بلا اس واسطے میں سوچا میں دونوں جنازیاں دا ذکر کر کے اج دے دن دا مضمون پڑھاں. محرم الحرام وچ برآمدگیاں امیر مسلم سرکار دیاں اسا پڑھ کے ٹر گئے جو سر دروازے تے لاش بازار وچ. مجلساں ساڈیاں اتھاں ہی مک گئیاں. راول پنڈی ڈویژن دا چنیا مجمع چٹمی حسین جی سید تو لے کے باہر بیٹھے آزادار تک جنازہ ایک دن رلیا. حضرت امیر مسلم دی لاش 2 دن، ہفتہ پورے 18 دن. کدی یہ گلی کدی وہ بازار ہے صاحب کدی وہ محلہ لاش نو زخمی کرتے رہے. مہربانی مہربانی. میرا مزاج نہیں میں ریان کر کے دل دکھا کے پڑھا، سمجھ کے آئے کیتے نے بھلا نے باب الہوائے امیر مسلم سرکار دا صدقہ تہاڈی نسلاں دی خیر ہوے. بنی ہاشم دے شہداء چوں حضرت امیر مسلم شہید کوفہ دن شمار شہداء کربلا تھے. اور ہائے کر سکو تے او غریب سید جنوں عورتاں ماریا بھی ہے عورتاں دفنایا بھی ہے. واہ واہ. دھیاں دے پردے سلامت نے میں کروڑ مرتبہ بسم اللہ کراں. میں گیا کہ ہاں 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 جدو کوفہ دیا بازاراں وچ 9 ذی الحج دی رات زخمی آن نا اعلان ہویا عورتاں چھتاں تے سوار ہوو. کوشش کرو نہ گلیاں چ لے آؤ جتھے علی دے دشمن رہندے. پھر دھوکھے نال ڈھلی رات ویلے خوارج دے محلے چ لے جا کے جنہ کوئی علی تو بدلہ لمڑائی انہاں گھراں دیاں عورتاں عمران دے پوترے نو اندھیرے چھتاں تو ماریا.
پتھر گرم پانی، بس تو کوئی ظلم ایسا نہیں جڑا اندھیری گلیاں حسین دے تنہا وکیل تے نہیں ہویا۔ پھر جدا سر قلم ہو گیا، سر دروازے تے لاش گلیاں تے دفناون والیاں دو عورتاں۔ اگر میں کدی روایت ممبر تو پڑھی تو شاید میری زندگی دی آخری مجلس ہوسی۔ میں روایت پوری نہیں پڑھنی، میں گزرنا اشارے نال قبلہ۔ علماء دین مجلس موجود، طلباء موجود، سادات نسلی آزادار موجود، جنہ دی جولیاں بہ کے بچے حسین نو رونا سکھدے نو آزادار موجود۔ تواڈے سامنے اشارے نال گزر ونجاں تانوں سمجھ بھی آوے سی، مصائب بھی ہوے سی۔ اوکھا کر کے دل زخمی کر کے روانا میرا مقصد نہیں۔ 18ویں دن اکلے سید دا جنازہ کوفہ دے قصاباں دے بازار وچ، جدوں میں مجلس پڑھ کے ٹر جاواں علامہ تو پوچھیا کیڑی حالت وچ آئی، انہاں تے 12ویں امام دا ایک سلام ہے۔ حضرت حبیب ابن مظاہر دے گھر دی کنیز عورتاں دفنایا، انہوں زوجہ حبیب بھیجیا جا بازار وچ گوشت لیا۔ بچی پردہ دار آئی، کنیز آئی۔ بابا جی جدو بازار وچ داخل ہوئی نا بھیڑ بڑی آئی، ہر پاسے لوگ ہس رہے ہیں، جشن دا سما۔ جیڑی پہلی دکان نظر آئی نا، ایویں سر جھکا کر کے کچھ پیسے اس دکاندار دے سامنے رکھ کے آدھی جلدی کر، میں پردہ دار ہاں، اتنے بھیڑ ہے۔ اندر بار والے سارے ہائے کر لی، جلدی کر میں گوشت بنا دے۔ کچھ دیر اس جواب نہ دیتا، بچی رو کے آدھی مہربانی کر، میں پردے داراں دی کنیزاں، میں بازار چان دی اجازت نہیں، اتنے مرداں دی بھیڑ ہے، یا پیسے واپس کر یا گوشت دے۔ سر جھکا کر کے آدھے دن پاک سیدہ دا واسطہ ہے، میں اللہ دے نام تے سچ دساں میں مدینے والے سیداں دی کنیز ہیں۔ آدھی جی میں مدینے والے دے نوکر حبیب ابن مظاہر دے گھر دی کنیزاں۔ او بڈڑا جی مومن سر تے ہاتھ رکھ کے آدھے میں قصاب کوئی نہ، میں تا گوشت فروخت کرن دے بہانے کسے غریب دی زخمی لاش دا پارا بیٹھا دینا۔ یا حسین یا حسین، میں بسم اللہ اے سارتے آمن اللہ حد صحیح ازادیاں دی حسنت ہے، صحیح کٹو سارا دن مجلس ہے، ساڑی میزبان دی حیثیت ہے۔ الحمدللہ سارے رو بیٹھے، عبادت ہو گئی۔ صحیح ازادے عمر ہے اوکھی 70 قریب آ گیا، گزر جاسا وادر یا رو لیا گزر جاسا۔ بچی دوڑ دی ہوئی گھر آئی، میسا میں تمار دی زوجہ، ایک روایت حبیب دی زوجہ، دوسری روایت حبیب دی زوجہ ہانی بن عروہ دی زوجہ۔ ہانی دے گھر دے 3 جوان بچے، پورا دن انتظار کیتا نے۔ چاچا جی جدو رات دا اندھیرا ہو گیا، ہائے سیداں دی غریبی، رات دے اندھیرے چ مسافر دی بغیر سر والی لاش، کلمہ پڑھن والے تو لکا لکا کے ہانی دے گھر لے آئے۔ انہاں 3 بچیاں غسل دیتا، او دے بعد رات دے اندھیرے چ کوفے دے ظاہر بابا جی کربلا چ کل آئے ہو نا، گواہی دے مسجد کوفہ دی ایک دیوار ہن دروازہ کھول کے بھائی جان انہوں مسجد دا حصہ بنایا نے۔ پہلے یہ دیوار دا پچھلا حصہ ہی آبادی کوئی نہیں، اس دیوار نال مٹی دے ڈھیر ہوندے ہیں، ویرانہ آئی۔ اس پاسے عورتاں لے آئیاں مسلم دی لاش، تے او غریب سیدے جی دی قبر بنا کے نے دفنایا مٹی دے 2 ڈھیراں دے درمیان رکھ کے۔ شاباش آفرین مرحبا جزاک اللہ۔ مٹی دے 2 ڈھیراں دے درمیان رکھ کے 2 پردے داراں دفنایا، اور بابا جی ہانی دی زوجہ اتنے تائیں اس قبر دا پارا دیتا جتنے تائیں علی دیاں دھیاں کوفے نہیں آیا۔ واہ بھائی واہ، واہ بھائی واہ، واہ بھائی واہ، آفرین مرحبا جزاک اللہ۔ جدہ 13 محرم علی دیاں دھیاں دے محمل آئین کوفہ دے دروازے تے مکمل کی تھی جامع، ہانی دی زوجہ چل دی ہوئی محملہ دے تلی آئی، زخمی سیدادیاں تو ودی پوچھ دیئے حضرت عباس دے حصے دی بہن کی،
تیسرے معاملے جو جواب آیا جوڑی دی اما میں ہاں معامل تلے آ کے آدھی ہے اٹھ تو لے آؤ تو وارث دی قبر بکھاواں اندر بار والے ہائے کر دیو اینو آدن وفا عباس دی بہن آدھی ہے دفنی گیا ہے تے قبر نصیب ہو بس میں قبر نہیں ویکھنی میں بغیر کفن دے مٹی تے حسین ویکھ آیا اے معیار پہاڑ دا شاباش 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 آفرین مرحبا جی بابا جی میں ٹر گیا ہوں مجلس ہو گئی میں صدقے ہو جاواں ایک لفظ سید نے انہوں نے دل دی حسرت ہے موضوع بابا اور شروع کر کھلا نہیں تے یہی پڑھ دیندا وہ پہ فرمیندے جداں کوفہ دی عورتاں دسیا جو دفن ہو گیا ہے اس تھی سنیا جڑی بابے نال بہت پیار کر دی آئی اللہ تو مرحومین دے درجات بلند کرے دیاں دروازے تے سار تے ڈٹھا بابے دی قبر نہ ڈٹھی دوجا جنازہ جڑا کوفہ چ رلایا گیا سننا ضروری ہے رو تو سلیا اوے بابا جی سیداں دا ایک نوکر علی امیر دا صحابی نام ہے عبداللہ ابن عفیف دی زبان کٹ کے ہاتھ پیر کٹ کے کئی دن کوفہ دے بازاراں چ لاش رلائی دے یہ ہے علی دا نوکر علی امیر دے ہم رکاب دو جنگیں ادیاں دوویں اکھاں علی دے کم آئیاں کتاب دا لفظ مولانا ضائع ہو گئیاں علی نو پیش کیتی اس اندھا ہو گیا ایک دن قبیلے دے لوگاں کہتے ہیں جو علی دے راہ تے اکھاں دیتی ہیں تے علی اندھیاں نو قطاراں دیندے مانگ چا اکھیں اپنے قبیلے نے دے آج دے بعد مسجد کوفہ تک پہنچاؤ نہ پہنچاؤ تو اڈی مرضی میں دیواراں نپ کے ٹردا راساں مگر میرے واسطے اکھاں ضروری ہوندیاں منگنیاں نہ پوندیاں علی آپ پہ دیتیاں ہوئے نا میں صدقے ہو جاؤں میں صدقے یہ تانا ملیا مغرب دی نماز پڑھن انہوں شوق آئی کہ بلا اپنے باغاں دی آمدن بابا جی اپنے باغاں دی آمدن قبیلے چ ونڈ کے انہوں نے دائی صرف 2 وقت تک کھانا دیو تے میں مہربانی کرو میں بڑا شوق ہے میں علی دی آواز سنن دا عاشق ہاں یہ جملہ یاد رہا تو ہر بندہ ہائے کرے سی میرا دل کریں دے علی بول دے رہا میں علی دے خطبے سندا رہا رستے چ بندے آکھے علی تو اکھاں منگ لے جوانی نصیب ہوگی انہوں دے ہاتھ چھڑ دیو اج دے بعد مدد نہ کرنا جو شے علی دے راہ تے دیوے وہ واپس نہیں منگیندی مسجد آیا تے مغرب دی نماز دے بعد علی آکھیا کھڑا ہو عبداللہ سے نے مسجد وچ کھڑا ہویا فرمایا جے کدی دل وچ ایک لحظے واسطے بھی اکھیں دا خیال آیا ہوئی تو بند کر رکھی کھلے سے تیری بینائی واپس ہو سی پر میں علی اج مسجد وچ تین اعلان کر کے پیادا ایک وقت آمنے تین اس مسجد وچ کھلو کے آکھنے شکر ہے میری اکھیں کوئی نہ آنا جتھے میرے حصے دے منٹ مگنے اتھاں ہی میں مضمون مکا کے ممبر چھڑ دے منے ایک لمحی بابا جی اپنے وقت تجاوز نہیں کرنا پھر چڑھ پیا محرم دا چان اے 60 ہجری ان جاکھاں پردیس شہزادیاں دے لٹیمن والا علی دا ویڑا اجڑن والا مہینہ یہ محرم دا چان نظر آیا 2 محرم حسین کربلا آئے آؤ جی ترائے نو کوفہ اعلان ہویا 77,000 دی آبادی چو 1000 شیعہ قید چ 1000 ملک بدر کچھ چپ کئی اپنے گھراں چ نظر بند پتہ کوئی نہیں لگن دیندا جو باہر کے پے ہوندے 3 محرم اعلان ہویا جڑا لفظ کتاباں وچ لکھیا ہے وہ پڑھ کے سیداں دا دل نہیں دکھاونا ہائے کرسو تا انہاں ایک اعلان کیتا ہے اساں جنگل وچ ایک مسافر نو مارنا ہے ہاں سن کے ہائے کرو نا ساڈے واسطے پڑھنا سوکھا ہو جاوے اسا جنگل وچ ایک پردیسی تے مسافر قتل کرنے ہر وہ بندہ جو تلوار اٹھا سکدا ہے جو نیزہ چا سکدا ہے جو ہتھیار چلا سکدا ہے وہ کربلا دے میدان پہنچے 4 محرم کوفے چ ہتھیار مک گئے
لوگاں اتنے ہتھیار خرید کیتے بابا جی جو قیمت نن مل دے تلوارہ مک گئیاں کوفہ دی آبادی کربلا دے ٹر گئی عبداللہ ابن عفیف جیسے چاند نابینا کچھ مریض رہ گئے 8 محرم اعلان کرایا نے آج دے بعد جتنے تائیں اگلی منادی نہ ہوئے کوئی بندہ کوفہ دی مسجد نہ ہوئے گھر چ بند رہو دا محرم جنگل چ بہن برا تے لٹ پے گئی جڑی لٹ نو روندے ودے ہو اللہ زندگی کرے میرے عزیز بھائی علی عمران پہ آدھین بھرا دا محرم سوکھائی بہن دا اوکھائی لفظ محرم تھوڑا ہے مقتل پڑی ہے نا بھرا دی مقتل آئی 7 گھنٹیاں دی بہن دی مقتل ہے 2.25 سال دی بھرا دا محرم دی گرتائی آئی بہن دا قیامت تک ہے تو اتنی دیر مسلسل روئے ہو ایک صرف بہن کرنا ہے اتنا ہی میرے کو وقت بچ گیا نتیجہ دے کے 8-9 دا محرم مسجد بند شہر دے دروازے بند بہناں دے سامنے بھرا مارے گئے بے کفن لاشاں دھوپ تے چھوڑ کے بہناں کوفے ٹور پئیاں 12 محرم دی شام دا ویلا ہی بابا جی تساں تک کئی دفعہ بھائی جان پیدل راہ کیتے نا 12 محرم دی شام آئی جدا 133 کلومیٹر دا فاصلہ چاند گھنٹے طے کر کے لٹیاں ہوئیاں علی دیاں دھیاں کوفے دے باہر آ گئیاں انہاں آکھیا اجا استقبال دی تیاری کرامنی ہے 12 دی شام منادی ہوئی کل شہزادیاں بازار آمنا ہے جی وہ پہ تھوڑی سونی ہائے تو صدقے 13 محرم دا پورا دن آج 14 محرم یاد رکھیا ہے 13 محرم دا پورا دن علی دیاں دھیاں نو بازار عبور کرندیاں گزر گیا جیڑی سوکھی تو سہائے کر لی چاچا جیڑا سوکھا میں پڑ گیا ایڈیاں سوکھیاں بدار چو گزریاں نہیں ایک ایسی گلی بھی آئی جی دی نکر تے بے کے علی دی دھی آکھیا اس گلی چ نہ رہ جاؤ میری پیکی گلی ہے باغ واہ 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 مرحبا جزاک اللہ میں بسم اللہ کراں میں کروڑ مرتبہ بسم اللہ کراں گلیاں مکیاں بابا جی تے شام ہو گئی حاکم دی طرفوں اعلان ہویا ایک رات چاچا میر سین ڈویژن دا مجمع ہے بابا جی بھائی نصرت کوئی ایک بندہ ہائے کرے کوئی ایک بندہ ہر بندہ رو چکا ہے ایک بندہ اونچی ہائے کرے میں سمجھ سا کافی ہے اسا کیا اتھے بن کے رہی ہیں شہزادیاں تے کل شہزادیاں آمنے اس دربار جتھے بابا تخت باندھا ہائی ایک کربلا دا سفر تے بازار ٹور کے تھک پئین ایک رات شاہی مہمان خانے چ آرام کرن میری مجلس ہی پوری ہو گئی تھوڑی بڑی مہربانی اوکھے مہمان خانے چ ایک رات گزاری نے تے اے لاہور والی سین پوری رات علی دیاں دھیاں نو آدھی رہی میں اتھوں جوڑی دی خوشبو پئی آندی ہے واہ بھائی واہ من لگدا ہے میرے پتر ہیں کدائی نیڑے میں نظر نہیں پے آندے رات گزر گئی تے پوری رات کوفے دے ہر محلے چ منادی ہوندی رہی کل ہر کوفہ دا امیر سونے لباس پا کے کوفہ دے دربار آوے عبداللہ ابن عفیف گھر وچ اعلان سنیا دینوں آدھا یا 6واں دن نے میں مسجد نہ گیا میں نماز گھر پہ پڑھدا تے اج منادی پہ کریں دین آؤ پتہ تک کراں اے نچدے کیوں ودے چکوال ضلع دا مجمع ہاتھ نپ کے دھی ٹر پئی دی زوجہ دنیا تو ٹر گئی آئی اولاد ہکا دھی آسا اسے دی انگلی نپ کے گلیاں سے ٹر دائی اس دھی دا ہاتھ نپ کے ٹر پیا دھی آدھی بابا آج بہوں بھیڑے بابا جتنے لوگن کوفہ دی گلیاں سے ٹر اندر آ کوئی نہیں آدھے لوگن دیا منتاں کر میں نے ایک واری اوکھے سوکھے مسجد کوفہ دے در تے پہنچاؤ دھی بھیڑ چورا بنے دی این دوپہر دا ٹائم آئی جدم مسجد کوفہ دے در تے پہنچی بابا دیئے ہون مسجد اچ داخل ہومن دا رستہ کوئی نہیں دینوں آدھے تون دیوار نال بے جا میں اوکھا سوکھا پتہ تک رہے نہ کین لٹی آئے توڑی ہائے دی قسمیں دی مسجد دے باروں میں گئی عبداللہ دربار چو راہ منگدہ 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 اجاں سین دے آدھے چ پہنچے آئی یا کنہ تے آواز آئی سا الحمدللہ رب العالمین آسا مٹی تے ڈھے پیا تے عرشال ہاتھ کر کے آدھے کوئی دس سکتا ہے اس ایڈی بھیڑ چ کوفہ دے دربار چ خطبہ پڑھا نالا علی دا کیڑا پتر ہے
ایدہ سوال مکہ نال ایک مومن روندہ گلائی ہاتھ ناپ کے آدھے شکر کر تیریاں آنکھی کوئی نہیں. اللہ مان اللہ مان اللہ مان. آفرین مر جی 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 نوکری کراں 1000 واری آکھاں شکر کر جی آکھاں شکر کر تیریاں آنکھی کوئی نہیں. 3 منٹ رہ گئے میرے ٹائم دے 3 منٹ سلام بھی کرداں شکر کر تیریاں آنکھی کوئی نہیں. بولن اللہ علی دا پتر نہیں. لٹی ہوئی علی دی دھی ہے مٹی تو آسا تلاش کی تس. میں آکھیا نا جیڑا جنازہ کربلا دے بعد رلا جانے وہ عبداللہ ابن عفیف دے راہ بنے دو یا تاخت دے سامنے آکھا دے بد کردار ماں دا پتر تین فتوے لوا کے رسول دا پتر قتل کرایا. جیڑا تاخت تے بیٹھا ہی کتا او بھونکے امیر المومنین دی شان اچ گستاخی کیتی ہے علی دی شان اچ گستاخی کیتی استعادس میں تیرا اتھائی سار قلم کرا تو علی دا گھر لٹ کے رجیا کوئی نہ غصہ آیا بیٹھے انہوں جلاد نو آکھس تلوار لیا ادھا سار قلم کر. بابا تو آڈے سمیت دادی دا صدقہ ہر سید میں نے معاف کرنا. ازدی قبیلہ ادھا 69 جوان بیٹھا ہی دربار ایسا کہ نبینے دا سر کٹو تے 69 تلوار اکٹھی بے نیام ہوئی. جلاد دے قریب آ گیا دن خبردار ہر کسے نو بے وارث نہ سمجھنا. ہائے حسین ہائے حسین ہائے حسین. آفرین مرحبا جزاک اللہ. ایک باری قتل تو ٹل گیا ایک دفعہ قتل تو ٹل گیا شام ہو گئی. جیڑے تختے کر دے ہو چلو بھائی نصرت عباس سمیت مدا خان علماء دین ہائے کرو جیڑے تخت بابا باندھ آئی بابا جی کروڑ دفعہ کھاں جتنی واری آنکھوں میں آکھاں. ازدی قبیلے دے جمانہ دن خبردار ہر کسے نو لا وارث نہ سمجھنا. ایک قتل تو ٹل گئے جیڑے تخت پیو باندھ آئی اس تخت اگے دھیاں دی پیشی مک گئی. 14 محرم دی شام ہو گئی. زجر بن قیس اور ابن اشعث کندی 2 بغض آل محمد دے بھرے ہوئے ملعون ایک فوجیاں دا دستہ دے کے آدھے جاؤ اس اندھے نو گرفتار کرو او دے ہاتھ پیر قلم کرو زبان دی میں آپ کٹے سا تے او دی لاش انج رلاؤ جو وات کوفہ اچ علی واسطے بولے کوئی نہ. ادو عبداللہ دی کیڑی حالت ہے اندھیرا ہو گیا ہے دین ویڑے چ بہا کے بیٹھا دے میرا اللہ کوئی چا دسیندا جو جنگلاں چ مری ونا علی دا پتر ہے. میں ونج کے اتھائی مری ویندا جتھے علی دا خون لڑیا ہے. اجا ایو وین پہ کریندا یا دھی ہاتھ نپ کے آدھی بابا دیواراں تو فوج ساڑے گھر آ گئی. دین وعدے فوجیاں دے میرے قریب آون تو پہلے او تلوار چاہ جڑی میں علی تحفے چ دتی آئی. ضلع چکوال دا مجمع دھی تلوار لے آئی اکھاں دی بینائی کوئی نہیں. ویڑے چ دیوار نال کانڈ لا کے عبداللہ ابن عفیف کھلے کمرے دے دروازے چ دھی کھلیے دھی آدھی بابا سجے عبداللہ سجے تلوار چلیندا ہے. تواڈی ہائے دی قسم دھی آدھی کھبے عبداللہ بندہ اج تک ہائے نہیں کر سکیا جھولی پھیلا تیری ہائے میں سین کو لو پنا دھی کھبے تلوار چلیندی ہے. ایک بے غیرت فوجی دیو جنوں آدھے جتنے تائیں یہ بچی بول دی رہی عبداللہ گرفتار نہیں ہوندا انہوں جلدی چپ کرا. اے بے حیا اگے ودیا اس بول دی ہوئی بچی دے گل وچ تیر ماریا. تواڈی ہائے دی قسم تڑپ دی ہوئی عبداللہ دی دھی ویڑے چ ڈٹھی تے ہائے بابا کر کے شہید ہو گئی. وت ایک نابینا نو 70 فوجی مارا نالے اکلا عبداللہ جھلن والا زخمی ہو کے جھنڈا پیا یا محسوس ہویا کہیں میرا سر نہ پیا ہتھاں دا پیار تے شفقت علم سائی ہولے ہولے دے کون اس ویلے سان کرن والا وین پیان دے میں نجف دا ولی علی آ گیا. شاباش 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 آفرین مرحبا. او سامنے ویڑے تیری دھی دی لاش
تیری دی دے بڑے ارمان ہے نا علی دی جھولی عبداللہ طرف گیا ہے آدھے میری دی قتل نہ ہوئے اے دی لاش بازار پھرا ہوئے نا اے دے جنازے نو پتھر مارے نا اے دکھ چھوٹا ہے ایک اور دکھ وڈا ہے علی یادن کیڑا دکھ علی دی جھولی تڑپ کے آدھا ہے دربار جالیا آئیو آئی کھڑیے گین نہ بھر جا یا نالے تڑی تھی زخمیے اِنَّا لِلَّهِ وَإِنَّا إِلَيْهِ رَاجِعُونَ ماشاءاللہ